المکیال والمیزان الا اخذوا بالسنین، گل سنو کہ ناپ تول کمی نہ کریا کرو، مکیال والمیزان، یہ لوگوں کو پتہ ہے کہ کننا ساڑھے تول ٹھیک نے ساڑھے کاروباری لوگوں دے، یہ بہت اچھے درجے کی گل نہیں، یہ بازارہ دے اندر عام لین دین دی گل ہے۔ لم ينقص المکیال والمیزان، یہ جڑا ہے ایک کمی نہ کریا کرو ناپ تول دے اندر، الا اخذوا بالسنین، اگر تسی ایک کام نہ چھڈو گے تو تواڈے تے قید برپا ہو جائے گا، روٹی ہوئے گی تسی کھا نہیں سکو، فصلہ تواڈیاں زمیناں دے اندر ہون گیاں، تواڈی قوت خرید تو زیادہ ہون گی، مہنگیاں ہون گیاں، پھل تواڈی زمین تو نکلن گے، لیکن تسی ایک ایک دانہ جڑا ہے وہ خریدن جوگے نہیں ہوگے۔ سنین دا مطلب یہ نہیں ہے کہ عام کہہ نہیں ہون گیا چیزاں ہیں تو اور زیادہ ہے ذلت والی گل کہ چیز موجود ہے بندہ کھا نہیں سکتا۔ وشدت المعونہ، اور انہوں نے گزران جڑی ہے سخت ہو جائے گی جنہاں دا ناپ تول گھٹ ہوئے گا۔ وجور السلطان، اور یاد رکھو تواڈے بازاراں دے اندر تواڈا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد ان لا اله الا الله ونشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت ذل الحزن ان شئت سهلا، لا حول ولا قوة الا بالله العلي العظيم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ سورہ شعراء، سورہ شورا دی آیت ہے جہاں ترجمہ یہ ہے کہ ما اصابکم من مصیبت، تانوں کوئی بھی پریشانی آوے، مصیبت آئے، امتحان آئے، فبما کسبت ایدیکم، وہ تہاڈا اپنا ہی کیا، اپنے ہتھاں دا کمایا ہے، ویعفو عن کثیر، اس دے باوجود اللہ ذوالجلال والاکرام بہت ساریاں سزاواں تانوں معاف بھی کر دیندے نے، کام انہیں خراب کیتے ہوندے نے کہ دنیا دے اندر اللہ ذوالجلال والاکرام تھوڑیاں دی سزا دیندے نے تے بہتیاں نوں معاف کر دیندے نے۔ تو گویا اگر اسی تلاش کرنا چاہیے کہ
ساڈے ملک دے زوال دے اسباب کی نے اور امت مسلمہ دے زوال دے اسباب کی نے۔ سورہ شورا دی اس آیت دی روشنی دے اندر یہ ہے کہ یہ سبب اسی آپ ہاں، باہروں کچھ نہیں۔ اسی خود ایسے اسباب پیدا کر دینے ہیں کہ اللہ ذوالجلال والاکرام وہ دی گرفت کر دینے، وہ دی سزا دے نے۔ اللہ تبارک و تعالیٰ دنیا نو اس دے مطابق نہیں چلانا چاہتا جس دے مطابق انسان چلانا چاہتا ہے۔ اجے کئی گلاں نو اللہ تبارک و تعالیٰ وچوں معاف کر دیندے نے۔ مسلمانہ دا ماضی بڑا اچھا سی، جہدے وچ سیدنا رسول اللہ دا زمانہ ہے، خلفائے راشدین دا زمانہ ہے، تبع تابعین دا زمانہ ہے، تابعین دا زمانہ ہے۔ ایک روشن زمانہ، دنیا دے اوپر حکمرانی دا زمانہ، علم و فضل دا زمانہ سے لوگ مسلمانہ دے کولوں آ کے تہذیب و تمدن یہ سکھدے سن۔ انہاں دے ملکاں چ آ کے جدید تعلیم حاصل کرتے سن مسلمانہ دے کولوں۔ یہ ہر کام دے اندر موہری سن اور دنیا دے استاد سن۔ سیاست دے اندر بھی، معاشرت دے اندر بھی اور سائنس دے اندر بھی، کہ دنیا دی سیادت اور قیادت مسلمانہ دے کول سی۔ آہستہ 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 صورتحال یہ ہو گئی کہ ہن انہاں دے کول نہ سیاست رہی، نہ قیادت رہی، نہ انہاں دے کول اپنی معاشرت رہی۔ اُدی وجہ یہ ہے کہ ایک تو عام طور تے آکھا جاندہ ہے ہر کمال را زوال است، کہ ہر کمال جیڑا ہے بالآخر انہوں زوال آندہ ہے۔ چوٹی تے چلے جاؤ گے تو چوٹی تو چوٹی تے پہنچنا مشکل نہیں، چوٹیاں بندہ سر کر لیندہ ہے، پہنچ جاندہ ہے، لیکن چوٹی دے اتے اپنے آپ نو قائم رکھنا یہ سب تو مشکل ہے۔ چڑھائی تے چڑھ جاندہ ہے، پہنچ جاندہ ہے چوٹی دے اوپر، لیکن اس چڑھائی نو، اس بلندی نو اور اس شاندار صورتحال نو باقی رکھنا یہ بڑا مشکل ہے۔ مسلمانوں نے کمال حاصل کیتا، کمال حاصل کیتا۔ 1200-1400 سال تک مسلمان اپنے کمال دے اوپر رہے۔ تین 300 سال اجے نہیں ہویا کہ سپر طاقت نو کمال حاصل ہے۔ 50 سال جڑا ہے وہ روسیاں نے کمال حاصل کیتا، انگریزاں نے جڑا ہے ایتھے آ کے 100 سال تک کمال حاصل کیتا ہے، لیکن مسلمانوں نے یہ کمال جڑا ہے 1200 سال تک یہ کمال حاصل کیتا سی۔ کمال انہاں دے کول رہیا سی 1200 سال، 12 صدیاں تک۔ اور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسیاں مضبوط بنیاداں دے اتے اس کمال نو اور اس امت نو تشکیل دیتی سی کہ 1200 سال تک اپنے اندر لڑدے پھڑدے بھی رہے، لیکن انہاں دی اصل شناخت جیڑی ہے، انہاں دا اصل چہرہ جیڑا ہے مسلمانہ دا، وہ مسخ نہیں ہویا سی۔ انہاں چوٹاں دے باوجود انہاں دی اپنی سیاست، اپنی معاشرت، اپنی معیشت اور اپنی طاقت مسلمانوں دی موجود رہی ہے۔ پھر اسی قرآن پاک نو چھڑ دیتا، یہ جڑی 1200 سال تک یہ ساڈے کول قیادت رہی ہے، یہ قرآن پاک دی وجہ نہ رہی ہے۔ جی وہ آکھے نا کسی طاقت ساڈے کول رہی ہے، سیادت ساڈے کول رہی ہے،
दुनिया की लंबड़दारी ये साढ़े कोल रही है तो साढ़े अपने च अकल सी नहीं। असल अकल ये सी कि कुरान पाक दे नाल जिहड़ा है लोग जुड़ गए सन तो कुरान पाक ने इन्हों तां चुक लिया। वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर, तुम ख्वार हुए तारक कुरान होकर। साड़ी जिल्लत ये है कि असी कुरान नूं तर्क कर दिता। इत्तख़ज़ू हाज़ल कुरान महजूरा, कुरान नूं असी अपनी छड़ दिता, नज़रअंदाज करता। असी नहीं वेख्या कि इत्थे कुरान की आंदा की नहीं कींदा, साड़ी हिदायत वास्ते की आंदा है, साड़ी रहनुमाई वास्ते की आंदा है। इब्न क़य्यिम रहमतुल्लाह अलैह इहदे ज़िमन च इरशाद फरमाउंदे ने कि कुरान पाक नूं छड़ दिता, इस तो की मुराद है। वो कहंदे ने कि कुरान ते साडा ईमान न रहा, असी हर गल ते यकीन कर लेने हैं, लेकिन सब तो ज़्यादा साडा यकीन अगर कमज़ोर है किसी चीज़ के उपर तो कुरान के उत्ते है। वो जिहड़ा यकीन होना चाहिए सी वो यकीन नहीं है कुरान पाक के उत्ते। फिर ये है कि जिहड़ा कुरान पाक नूं सुनना है असी ये भी छड़ दिता। समाए कुरान दियां महफिलां ते हुंदियां ने, पर महफिल है समा का जिहड़ा हक है वो नहीं। फिर इहदे अंदर ये भी है कि कुरान पाक जिहड़े ने उहदे अहकाम और हलालो हराम वो असी छड़ दिते। अहकाम छड़ दिते कुरान पाक दे कि कुरान की हुक्म दिंदा है, की हिदायत दिंदा है, वो असी छड़ दिते। फिर कुरान जिहड़ा है वो फैसल सी, फैसला करदा सी साडे झगड़ियां दे अंदर, साडी खुशियां दे अंदर, साडी गमियां दे अंदर, साडी मरण दे अंदर, साडे जीण दे अंदर कुरान फैसला करदा सी। असी सारियां गल्लां छड़ दित्तियां, अपना मरना जीना जिहड़ा है वो दूसरे दे हक दे दिता, अपना खाना पीना जिहड़ा दूसरे दे हक दे अंदर हाथ दे अंदर दे दिता। फिर ये है कि असी जिहड़ा ये है कि तदब्बर कुरान के उपर जिहड़ी सोच विचार सी कि कुरान की आंदा है, कुरान के उपर सोच विचार अच्छे छड़ दिते। कुरान पाक का तो एक एक लफज जिहड़ा है कुरान पाक की तारीख गवाह है कि एक एक लफ्ज़ ने लोगों को मुसलमान किया है जो उन्होंने तदब्बर किया है। असी तदब्बर कुरान छड़ दिता, साडे अंदर तदब्बर कुरान नहीं रह गया। उम्मत मुसलमान के अंदर अलल अमूम वो कुछ दियाँ कुछ गल्लां करते हैं, होर दियाँ होर ही गल्लां करते हैं, लेकिन कुरान के उपर सोच और कुरान के उपर तदब्बर ये साडे विच ना रहा। इत्तख़ज़ू हाज़ल कुरान महजूरा का मतलब ये भी है कि असी अपना इलाज जिहड़ा है ये कुरान दे नाल अपना इलाज छड़ दिता कि कुरान साडा इलाज भी करदा सी। साडी बीमारियां दा इलाज कुरान है सी, करदा सी। कुरान दे कोलों अपना इलाज करदे हुंदे सी, असी वो भी छड़ दिता। दम झाड़ फूंक जिहड़े ने उन्हां दे उत्ते यकीन कर लिया तो कुरान पाक दे अंदर जिहड़ा इलाज दा पहलू सी असी उन्हें नज़रअंदाज कर दिता। ना तदब्बर रहा, ना कुरान पाक के मुताबिक फैसले रहे, ना कुरान पाक सुनने नाल साडे दिलों के अंदर ताजगी रही, ना दम असी कुरान दे नाल कीता, ना असी अपनी मईशत नूं कुरान के मुताबिक ढालिया, ना असी अपनी औलाद की तरबियत कुरान पाक के मुताबिक की, ना कुरान साडे घरां दे अंदर रहा, ना साडे ऐवानां दे अंदर रहा। इत्तख़ज़ू हाज़ल कुरान महजूरा, और सब तो बड़ा सबब है तरके कुरान, मुसलमानों के जवाल के असबाब जिहड़े ने उन्हां दे विचों। और फिर ये भी है कि असी दीन जिहड़ा है
وہ من پسند چیزاں جہڑیاں نے انہوں بطور دین دے لیا، جہی چیز چنگی لگتی ہے وہ لے لئی، جہی چیز چنگی نہیں لگتی وہ رہن دیتی۔ من پسند جڑا وہ دین لے لیا۔ ادخلوا فی السلم کافہ، اللہ ذوالجلال والاکرام نے تے فرمایا سے کہ دین دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ سانو جڑا چنگا لگا وہ اسی لے لیا، جڑا ساڈے مزاج دے مطابق نہیں اسی انہوں نظر انداز کر دیتا، انہوں چھڑ دیتا، اور ایڈے برے طریقے دے نال چھڑیا کہ ایک کیڑا فرض ہے تے ایک کیڑا سنت ہے، نظر انداز کرنا اندازے سے۔ اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا فتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، تسی کتاب اللہ دے کچھ حصیاں دے اوپر تو یقین رکھ دے ہو، وتکفرون ببعض، اور کچھ حصیاں دا انکار کر دے ہو۔ بہت سارے ایسے مسائل ہوندے نے وہ آ کے ایتھے آ جاندے نے جی فلانے جڑا نام رکھیا اسی بچے دا وہ کی معنی ہے۔ کوئی بندہ پوچھے اگے سارے کام جڑے نے وہ تو قرآن دے مطابق کر دیں، جدو بچے دا نام تو رکھ لیا تینوں آپ نہیں پتا تے نہ اور رکھ، ادھر لے پاسے اسلام دے مگر تور پیندے۔ جس طرح کہ میں پہلو عرض کیتی سی کہ کسی نے سوال یہ کیتا کہ جڑے میزان نے وہ دونے پلڑے کاہدے ہون گے، سونے دے ہون گے یا چاندی دے ہون گے، جنہاں دا کوئی تعلق ہی نہیں۔ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، جنہ چیزاں چنگیاں لگ دیاں نے وہ بطور اسلام دے قبول کر لیا، جڑیاں چیزاں چنگیاں نہیں لگ دیاں اپنے آپ انہوں چھڑ دیتا، تو جنہاں نو لیا ہے انہوں قرآن سمجھ کے نہیں لیا، وہ چنگا لگتا ہے دل نو لے لیا، تو جتھے ماڑی جی تھوڑی جی مزاحمت آنی و تکفرون ببعض، تھوڑی جی مزاحمت آنی جا چنگا نہیں لگتا انہوں چھڑ دیتا۔ اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا کہ جڑا من پسند دین اختیار کر سکتا ہے، جنہ چنگا لگا انہاں لے لیا، کہ جنہ چنگا نہیں لگا باقی انہوں چھڑ دیتا۔ اللہ ذوالجلال والاکرام نے اس تو بعد ارشاد فرمایا فما جزاء من یفعل ذلک منکم، تواڈے وچوں اگر کوئی ایسا کرے کہ پسندیدہ دین تے ناپسندیدہ دین نہیں، جیڑا اس طرح کرتا ہے اللہ فرماؤندے نے پھر تسی اے دسو وہ دی کی سزا ہو سکتی ہے، جن نے اپنا دین پسندیدہ بنا لیا تے ناپسند دین نہیں بنایا۔ مذہب، قانون، آئین، دستور یہ سب کچھ دین دے اندر آندا ہے۔ سیدنا یوسف علیہ السلام دے واقعے دے بارے چاہتا ہے کہ حضرت بنیامین نو رکھ لیا تو وہ دے وچ چاہتا ہے فما کان لیاخذ اخاہ فی دین الملک، دین بمانا دستور ہوندا ہے، آئین اور قانون ہوندا ہے، بادشاہ دے دستور اور قانون دے مطابق وہ اپنے بھرا نوں ایویں نہیں سگا رکھ سکدا، اسی جداں پسند کیتا وہ دستور بنا لیا، جڑا چنگا نہ لگا انہوں کہتا جی وہ ایس زمانے کون جن نے سارا قرآن تے عمل کیتا ہوئے، تو جے قرآن تے عمل نہیں کران گے تو پھر غیرہ نے آ کے کرنا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا فما جزاء من یفعل ذلک منکم، جڑا آدمی اس طرح کردا ہے پسندیدہ دین اختیار کر لیا، یا یہ کہہ لو کہ پسند اور خواہشات نو دین دا درجہ دے دیتا، وہ دی کی سزا ہو سکتی ہے؟ اللہ نے فرمایا الا خزی فی الحیات الدنیا، دنیا دے اندر اسی انہوں نے رسوا کر دیں گے۔ جڑا اپنی پسندیدہ دین اختیار کرتا ہے اور پسند جڑا وہ چھڑ دیندا ہے، جی یہ کوئی مذہب دے نال تعلق نہیں۔ اور یہ بہت ساری تفصیلات موجود نے، لوگوں نے نماز دی تعویل کی تھی، لوگوں نے زکوٰۃ دی تعویل کی تھی۔ اللہ نے فرمایا فما جزاء من یفعل ذلک منکم الا خزی فی الحیات الدنیا،
انہاں لوگوں کو اللہ ذوالجلال والاکرام دنیا دے اندر بھی ذلیل کر دیں گے. وَيَوْمَ الْقِيَامَةِ يُرَدُّونَ إِلَىٰ أَشَدِّ الْعَذَابِ. تو قیامت دا دن اجے باقی ہے. یردون الی اشد العذاب، اللہ ذوالجلال والاکرام اس تو زیادہ سخت عذاب دے اندر انہوں نے مبتلا کر دینے، جنہوں نے اپنا من پسند دین جیڑا ہے، اپنی پسندیدہ خواہشات جیڑیاں نے وہ دے مطابق دین نو موڑ لیا اور قرآن دے مطابق نہ ہے. وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ. اور اللہ تعالیٰ جو تسی کردے ہو اللہ تو غافل نہیں. پھر انہاں چیزاں تو علاوہ یہ بھی ہے کہ جڑے اسباب نے دنیا دے اندر ذلت دے اسباب، مسلمانہ دی سیادت اور قیادت دے زوال دے اسباب، شاندار ماضی دا ختم ہو جانا وہ دے اسباب دے اندر یہ بھی ہے کہ مسلمان بے حیائی دے اتے خوش ہوندے نے اور پرواہ نہیں کرتے. خوشی دا معنی یہ نہیں ہے کہ وہ دے اتے ناچ گانا کرتے ہیں، بلکہ یہ ہے کہ برداشت کرتے ہیں. ٹھیک ہے، ہو رہا ہے، پڑوس دے اندر ہو رہا ہے، رشتہ داراں دے اندر ہو رہا ہے، برداشت کرتے ہیں. یہ بھی خلاف اسلام ہے اور یہ بھی زوال دا سبب ہے کہ بے حیائی اور بے شرمی اور دیوس پن یہ اتے خوش ہو جانا، انہوں گوارا کر لینا. بہت سارے ایسے لوگ نے کہ جڑے گھراں دے اندر تے بڑے سختی کرتے ہیں، لیکن انہاں دیاں خواتین جڑیاں نے بے پردہ ہو کے باہر نکل دیاں نے. نواب صدیق الحسن انہاں دے بارے چاہتا ہے، اے نواب آپ نواب نہیں سن، آپ بہت بڑے عالم سن، تے کسے نواب نے انہاں نوں اپنی بیٹی دے دیتی. ہن نواب جڑے سن او دی دولت دے نال انہاں نے دین دی خدمت تے کیتی، پر اپنی بیگم جڑی ہے اور اولاد جڑی ہے انہاں دے اتے پردے دی پابندی نہیں کروا سکے. تے کسی نے انہاں نوں پوچھیا کہ دیوس کون ہوندا ہے؟ نواب صدیق الحسن نے آکھا کہ مینوں ویکھ لو میں دیوس ہاں، کیونکہ میں اپنے گھر دے اندر پردے دا اہتمام نہیں کر سکیا. یہ فحاشی ہے باہر نکلنا ننگے منہ، بازاراں دے اندر کڑیاں دا باہر نکلنا. بڑھیاں مائیاں انہاں نوں تے معاف ہے کہ وہ پردہ نہ کرے، لیکن یہ ارشاد فرمایا کہ وہ عورت بڑھڑی عورت بھی پردہ کرے تو وہ زیادہ اچھا ہے وہ دے واسطے. اور عربی زبان دے اندر ایک چیز بولی جاندی ہے لِكُلِّ سَاكِتٍ لَاكِتٌ. جیڑی بھی چیز بازار دے اندر ڈگ پوے نا کوئی نہ کوئی انہوں چکن والا ہوندا ہے. اگر 10 روپیے پے نے کروڑ پتی نہ چکے گا تو کوئی نہ کوئی تو چک لے گا نا انہوں. 5 روپیے پے ہون کوئی نہ کوئی تو چک لے گا نا. ایک بڑھڑی مائی ہو گئی ہے تو کوئی نہ کوئی کسے نگاہ نہ تین ویکھے گا نا. لہذا معاشرے دے اندر جدو فاحشات، بکواسات اور بے حیائیاں آ جاندیاں نے، اللہ ذوالجلال والاکرام اس قوم نو بھی ذلیل کر دینے جنہاں دے اندر فحاشی آ جاندی ہے. ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا، وہ لوگ جڑے پسند کرتے ہیں ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا کہ اہل ایمان دے اندر فحاشی عام ہو جاوے. یہ ساڈا بالا تر طبقہ جڑا ہے یہ تو ہے فحاشی دا ٹھیکیدار. بالا تر طبقے تو میری مراد یہ ہے کہ جڑے لوکاں دے ذہن دے اتے اثر انداز ہوندے نے، پاویں امیر طبقہ ہوئے تے پاویں سیاستدان ہون تے پاویں صحافی ہون تے پاویں چینل والے ہون، بالا تر طبقہ ہے. انہاں دی حکومت ہے ذہناں دے اوپر.
الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم، انہاں واسطے اللہ ذوالجلال والاکرام نے بڑا دردناک عذاب رکھے فی الدنیا والآخرہ، دنیا دے اندر تے آخرت دے اندر بھی دردناک عذاب ہے۔ اولاد جڑی ہے ہتھاں چوں نکل جاندی ہے اگر انہوں پردہ نہ کراؤ گے تو، منڈے ہتھاں چوں نکل جان گے، کڑیاں ہتھاں چوں نکل جان گی۔ یہ تھوڑا جا دردناک عذاب ہے کہ بچیاں گل ہی نہ منن، بچے گل ہی نہ منن۔ واللہ یعلم وانتم لا تعلمون، گل مان جاؤ اللہ نو بڑا پتہ ہے، وانتم لا تعلمون، تو انہوں نہیں گا اینا پتہ، میں جو کچھ آنا ہے وہ مان جاؤ، تو انہوں نہیں اینا پتہ، اللہ نو بڑا پتہ ہے۔ پھر یہ ہے کہ آپس دے اندر جڑے بامی اختلافات نے مسلمانہ دے، یہ بھی زوال دے اسباب نے۔ اطیعوا اللہ و رسولہ، اللہ تو دے رسول دی اطاعت کرو، ولا تنازعوا فتفشلوا، آپس دے اندر تنازعہ دے اندر نہ پو، فتفشلوا وگرنہ تسی فیل ہو جاؤ گے، وتذهب ريحكم تو تہاڈی ہوا اکھڑ جائے گی، واصبروا ان اللہ مع الصابرین، صبر تو کم لیا کرو اگر ایسی مشکلات آ جاندیاں نے معاشرے دے اندر، ان اللہ مع الصابرین، اللہ تعالیٰ صبر کرنے والے دے نال ہے۔ حضور سیدنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ ارشاد فرمایا، یا معاشر المہاجرین، اے مہاجرین میری گل سنو، خمس ابتلیتم بہن، پانچ چیزاں ایسیاں نے انہاں دے اندر مبتلا نہ ہو جائے مہاجرین، اللہ دے پیغمبر نے مخاطب کر کے فرمایا۔ مہاجرین او سن جنہاں نے سب کچھ لٹا دیتا سی، ہن مہنگائی دے نال ہر آدمی جیڑا چیخدا ہے، ادو تے ہے ہی مہنگائی سی، ادو تے کچھ بھی نہیں سی لوکاں دے کول، اس دے باوجود انہوں نے گھر چھڈے، اولاد چھڈی، بیویاں چھڈ کے، گھر چھڈ کے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے اور فرمایا، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خمس ابتلیتم بہن، پانچ چیزاں ادھا دیاں نے کہ انہاں تے مبتلا نہ ہو جاؤ، اعوذ باللہ ان تدرکوہن، میں اللہ کو پناہ مانگنا ہے کہ پانچ چیزاں تواڈے اندر آ جان۔ اور اس تو پہلو میں کوئی اور چیز عرض کراں، قرآن پاک دے ترک دے بارے چ اور عدم ترک دے بارے چ پہلا سبب میں کیتا سی، ذکر کیتا سی کہ اسی قرآن نو نظر انداز کرتا، قرآن تے آیا ہی ساڈے واسطے سی، اسی چھڑ دیتا، اسی بھول گیا کہ قرآن کد لئی نازل ہویا سی، قرآن تے نازل ہی ساڈے واسطے ہویا سی۔ اور پھر اینی بے عیب کتاب ہے، ذالک الکتاب لا ریب فیہ، یہ واحد کتاب ہے دنیا دے اندر، لا ریب فیہ، جے دے اندر کوئی شک نہیں، یہ دی حقانیت دے اندر، یہ دے اندر کوئی شک نہیں، یہ دے امن دے اندر، یہ دی فتوحات دے اندر، یہ دا دنیا دے اندر مداوع بن دے اندر کوئی شک نہیں، یہ دے الفاظ دے اندر کوئی شک نہیں۔ سیدنا نافع بن عبد الحارث جڑے نے، یہ مکہ مکرمہ دے گورنر سن، حضرت نافع بن عبد الحارث یہ مکہ مکرمہ دے گورنر سن، تے مدینہ منورہ آئے، تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پوچھا حضرت نافع نو کہ گورنر کنوں بنا کے آئے؟ حضرت عمر نے پوچھا کہ گورنر پچھے کنوں بنا کے آئے ہیں؟ ہون تو کوئی پرواہ نہیں کہ گورنر کون ہے، سب تو اعلیٰ درجے دا نلائق اور سب تو اعلیٰ درجے دا الو دا پٹھا جیڑا ہے انہوں بنا دیو گورنر، ٹھیک ہے، انہیں کہ عقل تو کم لینا ہے تے حیا تو کم لینا ہے۔
اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا کہ تو مکے دا گورنر کنوں بنا کے آئے؟ حضرت نافع نے آکھیا کہ ابن ابی ابزہ نو، ابن ابی ابزہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمائے ابن ابی ابزہ، یہ تو غلام نہیں، غلام زر خرید غلام، میں پہلے بھی گل کر چکے ہیں کہ اے غلامہ دی ایک بہار سی مدینہ منورہ دے اندر، غلامہ دے کوئی ایک علم سی، بڑے بڑے چودھری جڑے نے قطار وچ کھلوتے ہوندے سی تے غلام درس دیندے ہوندے سن۔ انہوں نے آکھا کہ ابن ابی ابزہ نو میں مکہ مکرمہ دا گورنر بنا کے آیا ہیں۔ مکہ مکرمہ بیت اللہ ہے جتھے حاجرہ سن تے جتھے اسماعیل سن، اور جنہ دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر بھی کیتا ہے۔ اس مقدس وادی دا گورنر کنوں بنا کے آئے ہو؟ انہوں نے آکھا ابن ابی ابزہ۔ اے ابن ابی ابزہ تو غلام نہیں؟ اے جی ہاں میں غلام نو بنا کے آیا ہے۔ انہوں نے کہا وہ غلام نو تو بنا کے آ گئے ہیں، غلام نو کی خوبی ویکھی تو اس غلام دے اندر؟ سیدنا نافع نے آکھا کہ ابن ابی ابزہ جیڑا ہے مکہ مکرمہ دے اندر اگرچہ غلام ہے لیکن قرآن پاک دا سب تو بڑا عالم ہوئی سی ابن ابی ابزہ، میں اس واسطے انہوں گورنر بنا کے آیا ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ بالکل ٹھیک کیتا، اور ان اللہ یضع بہ اقواما، ان اللہ یرفع بہ اقواما ویضع بہ آخرین۔ اللہ ذوالجلال والاکرام کتاب اللہ دا یہ معجزہ ہے، یرفع بہ اقواما، جنہ دے کول آ جاوے قرآن پاک انہاں نو بلندی عطا فرماوندا ہے، ویضع بہ آخرین، اور جنہ دے کولوں قرآن جہاں رس کے چلیا جائے انہوں نے ذلیل و رسوا کر دیندا ہے۔ اینا ہولا نہیں لینا چاہیے جڑا قرآن پاک تو دوری ہے ساڈے معاملات دے اندر۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مہاجرین نو آکھا کہ 5 چیزاں ایسیاں نے میں اللہ کو پناہ مانگدا کہ تواڈے اندر وہ 5 چیزاں آ جان۔ فرمایا کہ لم تظہر الفاحشۃ فی قوم قط، اگر کسی قوم دے اندر فحاشی عام ہو جائے، بدماشی عام ہو جائے، بدکاری عام ہو جائے، یہ سارے لفظ بولے جاندے نے، برہنگی عام ہو جاوے، بے پردگی عام ہو جاوے، فاحشہ یہ سارا یہ اندر ہوندا ہے۔ حتی یعلنوا الا فشا فیہم الطاعون، حتیٰ کہ یہ فحاشیاں اعلان ہوندا پین، کوئی شرم حیا ہی نہ رہے۔ کسے زمانے دے اندر یار پرائیاں تھیاں جیڑیاں نے سیاںیاں دیاں وہ حیا کر دیاں ہوندیاں سن کہ بابا جی آن ڈے نے فلانا آن ڈیا ٹمکانا آن ڈیا، ہن کی ہے؟ ہن اونا ہی سج تج کے جدوں کوئی ہوئے تے وہ سامنے آندیاں نے۔ ہن تے ہے کہ سرے بازار اور چمنستان دے اندر باغاں دے اندر کوئی روکن والا نہیں، کوئی روک کے تو ویکھے اتنے مقدمہ بن جائے گا۔ اس تو زیادہ اعلان اور کی ہو سکتا ہے؟ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر فحاشی عام ہو جائے اور اگر عریانی عام ہو جائے، بدکاری عام ہو جائے، فشا پھیل جائے انہاں دے اندر، تو اللہ ذوالجلال والاکرام انہاں دے اندر طاعون بھیج دیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام کو دعا کرنے دی ضرورت ہے کہ اللہ ذوالجلال والاکرام سانو معاف فرمائے، سانو خوش نہیں ہونا چاہیے۔ اللہ کو موجود ہے وہ دے خزانے دے اندر، جتھے نعمتاں دے خزانے نے اتھے عذاب تے صدامہ دے خزانے بھی موجود نے۔ والاوجاع، اور طرح طرح دیاں بیماریاں جیڑیاں نے وہ انہاں قوماں چ آ جاندیاں نے، ہسپتال بھرے نے، سارے ٹیسٹ موجود نے، جدید مشینریاں موجود نے، پتہ ہی نہیں لگتا کی تکلیف ہے انہوں۔
सारा जिस्म ठीक है, दिमाग ही खराब हो गए। कोई वार्ड उथे ले लवो, यकीन नहीं है कि इस वार्ड का मरीज है, पता नहीं किहड़े वार्ड का मरीज है और उत्थे वो दाखिल है कि इन्हां दे अंदर ताउन आ जाएगा और तरह तरह दी बीमारियां इन्हां दे अंदर आ जाणगियां। अगर बाजार भरे ने ना जी, अगर अड्डे भरे ने इंसानियत दे नाल, अगर एयरपोर्ट भरे ने तो अस्पताल भी भरे ने, तरह तरह दी बीमारियां उत्थे मौजूद ने। अल्लती लम तकुन मज़त मिन असलाफिहिम अल्लज़ीना मज़ौ, इदां दियां बीमारियां जिहड़ियां कि तुहाडे वड्डियां ने कदी सुनियां ही नहीं होणगियां कि इदां दियां बीमारियां भी हुंदियां ने। अब बंदा हैरान हो जाता है, तुरया तुरया जाता बंदा फुड़ के ते हो जाता है। और ये है कि सेहतमंद माशरे वास्ते, सेहतमंद जिस्म वास्ते, सेहतमंद जिस्म वास्ते ये है कि उसका दिमाग सेहतमंद होवे, उसदे अंदर फाशी ना होवे, गंदी निगाह ना होवे, गंदी सोच ना होवे। जो गंदी निगाह तो गंदी सोच नहीं होएगी तो उसदे अंदर खुदाए लाइज़ाल दी कसम कि उस पाकीज़ा खून दे अंदर कोई बीमारी आ ही नहीं सकती, जिहदे अंदर हयामंदी दा खून जेड़ा दौड़ता है और वो कभी गुलामी नूं बर्दाश्त कर ही नहीं सकता। फिर फरमाया, गल सुनो ऐ मुहाजिरीन, वलम यनकुस मिक्याल वल मीज़ान इल्ला उखिज़ु बिस्सिनीन, गल सुनो कि नाप तोल च कमी ना करया करो। मिक्याल वल मीज़ान, ये लोगों को पता है कि किन्ना साडे तोल ठीक ने साडे कारोबारी लोगों के, ये बहुत उच्चे दर्जे की गल नहीं, ये बाजारा के अंदर आम लेन देन की गल है। लम यनकुसुल मिक्याल वल मीज़ान, ये जिहड़ा है ये कमी ना करया करो नाप तोल दे अंदर। इल्ला उखिज़ु बिस्सिनीन, अगर तुसी ये काम ना छड्डोगे तो तुहाडे ते कैद बरपा हो जाएगा, रोटी होएगी तुसी खा नहीं सकोगे, फसलां तुहाडियां ज़मीनां दे अंदर होणगियां, तुहाडी कुव्वत खरीद तो ज़्यादा होणगी, महंगियां होणगियां, फल तुहाडी ज़मीन चों निकलणगे, लेकिन तुसी एक एक दाना जिहड़ा है वो खरीदण जोगे नहीं होगे। सनीन का मतलब ये नहीं है कि आम कह तो नहीं होणगियां चीज़ां है तो और ज़्यादा है जिल्लत वाली गल कि चीज़ मौजूद है बंदा खा नहीं सकता। वह शिद्दतुल मऊना, और उन्हां दी गुजरान जिहड़ी है सख्त हो जाएगी जिन्हां दा नाप तोल घट होएगा। वजोर सुल्तान, और याद रखो तुहाडे बाजारां दे अंदर तुहाडा लैन देन जिहड़ा है एडी सख्त सजा अल्लाह जुल जलाले वाले कराम तुहानू देणगे। जोर सुल्तान, ऐसे हुक्मरान मुसल्लत कर देंगे अल्लाह जुल जलाले वाले कराम जेड़े इंतहा दर्जे दे जालिम होणगे और तुहाडे बारे च उन्हां दे दिलां दे अंदर कोई रहम नहीं होएगा। अल्लाह दी लान झूठ बोलणगे, जुल्म दी इंतहा ये है। अल्लाह दी लान जेड़े अपने वो देणगे, मंशूर देणगे, लेकिन सारे नूं पता है कि ये झूठ बोलदा है। 65 साली अगे मौजूद है, कित्थों लै आउणगे? 65 साली अगे मौजूद है। शिद्दतुल मऊना, बच्चों नूं पालना मुश्किल हो गया है। सानू अल्लाह जुल जलाले वाले कराम ने दिता है तो अल्लाह का शुक्र है, लेकिन उन्होंने लोगों को यह देखना चाहिए जेड़े शिद्दत मऊना की वजह के नाल खुदकुशियां करते हैं। ये भी आ रहा नालों नाल। जोरे सुल्तान जेड़े जालमा और हुक्मराना के जुल्म जेड़े ने, ये अंदर सिर्फ वजीर आजम ही नहीं, ये अंदर हर बालातर तबका है। आर्मी का चीफ ये अंदर मौजूद है, अदलिया का चीफ ये अंदर मौजूद है, इंतजामिया का चीफ ये अंदर मौजूद ने, मुक्तदर हल्के सारे ये अंदर मौजूद ने। किसी को पब्लिक दे नाल कोई गरज नहीं, मुल्क दे नाल कोई गरज नहीं, उम्मत मुसलमान दे नाल कोई गरज नहीं।
جڑا ہن اسی مناونا ہے اگلے مہینے معراج شعبان دے اندر، تے کوئی پتہ ہی نہیں کہ معراج کتھے ہوئے تے معراج گاہ کتھے۔ مسلمانوں دی ذلت دا یہ حال ہے، اور یہ تردید کرنگے تے تردید دے لفظ بھی انتہا درجے دے بے معنی، بہت ماڑا کیتا، بڑا ماڑا کیتا، ایدہ نہیں ہونا چاہیے۔ لے اگلے نے مار کے ناس مارتا تو ایک وہ کہنے یہ ایسے نہیں کرنا چاہیے، یہ انسانی حقوق کی خلاف ورزی ہے، یہ بڑا ماڑا کیتا ہے انہوں نے۔ یہ نال کی ہوندا ہے، یہ تو ممی کہنا بہت ماڑا کیتا ہے۔ گاہ جنہاں دے کوئی طاقت ہے اٹھے، انہاں دے کوئی اینی دولت ہے کہ انہاں دے سونے دیاں چالاں چڑھائیاں نے، اگوں آخر بہت ماڑا کیتا ہے، انہوں نے ادھا نہیں کرنا چاہیے۔ پھر ارشاد فرمایا وَلَمْ يَنْقُضُوا عَهْدَ اللَّهِ وَعَهْدَ رَسُولِهِ، اور اگر انہوں نے اللہ دا عہد اللہ دے رسول دے نال کیتے ہوئے عہد جڑے نے اگر انہوں نے توڑ دیتے، اللہ دے نال جو عہد کیتے نے کہ لا الہ الا اللہ دا مطلب یہ ہے کہ سجدہ کسے اور نو نہیں، ذبح کسے اور دے نا دا نہیں، نظر و نیاز کسے اور دے نا دی نہیں، ان داتا اور کوئی نہیں، لجپال اور کوئی نہیں، اللہ ہے، اوپر بھی اللہ ہے تو تھلے بھی اللہ ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مطلب یہ ہے کہ سچا نمائندہ ہے اللہ دا یہ بندہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہاں نے اللہ تو دے رسول دے نال کیتے وعدے نو توڑیا، الا سلط علیہم عدوا من غیرہم۔ یاد رکھو ایک چوتھی نصیحت ہے سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور آپ صلی اللہ علیہ وسلم نے کوزے دے اندر دریا بند کر کے رکھتا، اللہ تو دے رسول دے نال کیتے وعدے نو جنہاں نے توڑیا تو اللہ کی کرے گا؟ اللہ ذوالجلال والاکرام نے یہ تو کرنا ہی کرنا کہ اچھا مر کے میرے کو ہونا ہے نا تو پھر میں تین دسوں نہیں، اللہ ذوالجلال والاکرام نے اس تو پہلو بھی ایک کام تیار کیتا ہے، وہ کی ہے کہ تسی اللہ تو دے رسول دے نال کیتے ہوئے وعدے، یہ کی ہے جڑی اذان ہوندی ہے، یہ اللہ تو دے رسول دے نال کیتے ہوئے وعدے دا اقرار ہے، اسی اذان کہنے ہیں اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ اے اللہ دے نال کیتے ہوئے وعدے نے، جیڑا اینا وعدے نو توڑ دا ہے تو اللہ ذوالجلال والاکرام کی کرنگے سلط علیہم عدوا من غیرہم۔ اللہ ذوالجلال والاکرام اینا دے اوپروں باہر دے دشمن اینا دے اوپر مسلط کر دینگے، باہروں ان دیکھے دشمن اینا دے اوپر مسلط کر دینگے اللہ تو دے رسول دے نالا کر وعدے نو توڑے آتے۔ فَآخَذَا بَعْضَ مَا فِي أَيْدِهِمْ فَآخَذُوا بَعْضَ مَا فِي أَيْدِهِمْ، تے باہر دا دشمن جیڑا ہے اینا دے کچھ چیزاں نو لے کے تے ایک پاسے ہو جانگے، چھڑا ہی نہیں سکڑنگے۔ باہر دے دشمنان کی چھڑے ہے ساڑھے کول، ایک پاسے ہو کے لے گئے نہیں اینا دے کول، اسی اللہ تو دے رسول دے وعدے نو جدو چھڑے ہے تو اللہ نے آکھیا کہ تُسا میرے وعدے نو چھڑے ہے، میں بھی تو آدھے کوئی کچھ نہیں کر رہن دینا۔ پھر فرمایا وَلَمْ يَمْنَعُوا الزَّكَاةَ أَمْوَالِهِمْ إِلَّا مَنَعُوا الْقَطْرَ مِنَ السَّمَاءِ، اپنے مالا دی زکاة ادا کر دے رہا کرو۔ زکاة دا مطلب یہ ہوندہ ہے کہ نشو و نما پاؤنا، اگے بداؤنا، اپنے مالا دی زکاة دیو۔ ایک کھاد تسی ایتھے پاؤں دے جے، ایک کھاد تسی اللہ ذوالجلال والاکرام دی جناب چو لے آکے پاؤں دے جے، ایک کھاد اینا کارخانے دی پاؤں دے جے تو ایک کھاد اللہ دے کارخانے جو بنے دی پاؤں دے جے۔ زکاة وہ کھاد ہے جیڑی اللہ ذوالجلال والاکرام نے آسمان دے خزانے دے اندر پیدا فرمائی ہے۔
آپ نے فرمایا وَلَمْ زَكَاةَ أَمْوَالِهِمْ، اگر انہوں نے اپنے مالاں دی زکات نہ دیتی الا مونع القتل من السماء، اللہ ذوالجلال والاکرام بارشاں روک لین گے۔ اجے بھی ہوش نہیں آئی تو گل وکھری ہے، لوکی بارش دے قطرے نو ترس گئے، ساہ تنگ ہو گئے، اندر بیماریاں جم گئیاں، بارشاں مانگ مانگ کے الا مونع القطر من السماء۔ اور اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا وَلَوْلَا الْبَهَائِمُ لَمْ يَمْطُرُوا، اگر یہ جانور نہ ہوندے، بے زبان جانور، معصوم جانور نہ ہوندے، انہاں دی روزی روٹی دا انتظام نہ ہوندا، لم یمطروا، تسی ایڈے بے ایمان ہو گئے کہ اللہ ذوالجلال والاکرام تہاڈے تے کدی بھی میہ نہ پاوندا۔ تے میہ ہونا اللہ اس واسطے پا دیندا ہے کہ بے زبان جڑے نے انہاں نوں کچھ نہ کچھ ملدا رہے۔ پھر فرمایا پنجویں گل سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 5 گلاں مہاجرین نوں آکھیاں، فرمایا وَمَن لَّمْ تَحْكُمْ أَئِمَّتُهُم بِكِتَابِ اللَّهِ وَيَتَخَيَّرُوا مِمَّا أَنزَلَ اللَّهُ، اگر انہاں دے ائمہ کرام، اگر انہاں دے وڈے، اگر انہاں نے فیصلے او نہ کیتے جڑے کہ اللہ تے دے رسول نے آکھیا ہے، سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے اپنے خلاف فیصلے قبول فرمائے، سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے اپنی بیٹی دے بارے چ آکھیا کہ اگر فیصلہ دے خلاف ہوندا تے میں انہوں بھی سزا دینی سی، ایویں برکتاں نازل نہیں ہوئیاں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ سامنے رکھیا سب تو پہلوں، اور فرمایا وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَئِمَّتُهُم بِكِتَابِ اللَّهِ وَيَتَخَيَّرُوا، اگر انہاں دے حکمران اللہ دے کتاب دے مطابق فیصلے نہیں کرنگے تو اللہ ذوالجلال والاکرام انزل اللہ بَأْسَهُم بَيْنَهُم، اللہ ذوالجلال والاکرام انہاں دے اندر اپنیاں لڑائیاں پا دیں گے، آپس دے اندر لڑتے رہنے ایک دوسرے دے نال، ایسے آپس دے اندر لڑائی ہے، بگڑیاں اچھل رہی ہیں، عزتاں اچھالیاں جا رہی ہیں، کسے دے اندر کوئی شرم و حیا نہیں۔ اللہ ذوالجلال والاکرام کو دعا ہے کہ پروردگار عالم سانو جڑے زوال اسباب نے اس امت دے انہوں تو محفوظ فرمائے اور سانو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے، اور ساڑھے ائمہ کرام جڑے نے، ائمہ کرام تو مراد حکمران، انہوں عقل عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ والمیزان الا اخذ بالسنین، گل سنو کہ ناپ تول کمی نہ کریا کرو، مکیال والمیزان، یہ لوگوں کو پتہ ہے کہ کنہ ساڑھے تول ٹھیک نے ساڑھے کاروباری لوگوں دے، یہ بہت اچھے درجے دی گل نہیں، یہ بازارہ دے اندر عام لین دین دی گل ہے۔ لم ينقص المکیال والمیزان، یہ جڑا ہے ایک کمی نہ کریا کرو ناپ تول دے اندر، الا اخذ بالسنین، اگر تسی ایک کام نہ چھڑو گے تو تواڈے تے قید برپا ہو جائے گا، روٹی ہوئے گی تسی کھا نہیں سکو گے، فصلہ تواڈیاں زمیناں دے اندر ہون گیاں، تواڈی قوت خرید تو زیادہ ہون گی، مہنگیاں ہون گیاں، پھل تواڈی زمین تو نکلن گے، لیکن تسی ایک ایک دانا جڑا ہے وہ خریدن جوگے نہیں ہوگے۔ سنین دا مطلب یہ نہیں ہے کہ عام قید نہیں ہون گیا چیزاں ہیں تو اور زیادہ ہے، ذلت آئی گل کہ چیز موجود ہے بندہ کھا نہیں سکتا۔ وشدت المعونہ، اور انہوں نے گزران جڑی ہے سخت ہو جائے گی جنہاں دا ناپ تول کٹ ہوئے گا۔ وجور سلطان، اور یاد رکھو تواڈے بازاراں دے اندر